بندہ یہ عمد ہے کہ میں جناب فلاں فرقے دے نال فلاں جناب نسبت رکھنا فلاں گروہ دے نال رب کعبہ دی قسم اے ساریاں باتاں جھوٹیاں نے میں تینوں نبی دا فرمان دین لگا میرے آقا دا فرمان کی ہے سونیا تغیر و تبدل ہو سکتا ہے زمین پر المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا اے ساریاں مسجداں جڑیاں اللہ دے کر دے اوے پتہ لگدا پیا اللہ فرماندے نے جتنا دل کردا ہے آ کے مسجد دے اندر پکار جائے اے ساریاں مسجداں جڑیاں نے اللہ فرماندے نے میرے کرنے کندے کرنے پھر ایویں بگاڑے نے او جناب فرقیاں دی وجہ تو او جناب منگلا ڈیم جو نہیں پڑھدا او غصہ لگدا تے بے شک لگ جائے اوے حق سنایا کر حق انشاءاللہ سنائیں گا رب دنیا تے بھی عزت دے گا حق چھپائیں گا پھر لتر کھائیں گا پھر میں کیوں نہ کہا او مسیطہ اپنیاں دکانداریاں نہیں بنائی دیاں او جندہ دل کرتا ہے اللہ تے آمدے نے او مسجد دے اندر آ کے عبادت کر جائے اوے نہ ویکھیا کرو کنہ دیئے رب تے خود کر اوے اللہ تے اپنے کر دی خود اللہ اللہ اکبر آواز دے رہے نے اے ساریاں بسدہ کندے کرنے اللہ دے کر سارے بولا کندے کرنے سارے کا اللہ اکبر ساریاں مسئلہ کندے کرنے عرش والے خدا دے کرنے اللہ اکبر پر وکی ہے ایک تفرقہ بازی دے اندر آکے لوگاں نے اپنے اپنوں کوئی کسے نو کھجدہ جا رہے ہیں کوئی کسے نو مٹھدہ جا رہے ہیں کوئی کسے نو جناب اللہ اکبر کسے طریقے درا انہوں کے رب آئے ہیں او آمدے او دی مسیطے نہ جایا جائے کتے تینو دین دی سمجھ نہ لگ جائے او دی مسئلہ میں انہ سارے اول جایا کرو اے قرآن فقیر دے ہاتھ اندر ہے جا جو بریلوی نو بھی سن کیا پھر فقیر نو سنی جا دیوبندی نو سن کیا پھر فقیر نو سنی جا شیعہ نو سن کیا پھر فقیر نو سن جائی رب کعبہ دی قسم ہے نہ میرا کوئی فرقہ ہے نہ میرا کوئی گروہ ہے انشاءاللہ الرحمن اہل حدیث بات کر دے بچہ بچہ بات کر دے رب کعبہ دی قسم ہے اسی گل کرنے قرآن دی تے مصطفیٰ دی کرنے اور فرقے نے تے قرآن نے حرام کر دیتا ہے اللہ اللہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ تے خود ہم دینے اس قرآن نو مضبوطی نال پکڑ لو او سونے جنت اندر ہر بندہ یہ عمد ہے کہ میں جناب فلاں فرقے دینا فلاں جناب نسبت رکھنا فلاں گروہ دینا رب کعبہ دی قسم اے ساریاں باتاں جھوٹیاں نے میں تینوں نبی دا فرمان دین لگا میرے آقا دا فرمان کی ہے سونیا تغیر و تبدل ہو سکتا ہے زمین پلٹ سکتی ہے زلزلہ آ سکتا ہے تحت نسل ہو سکتی ہے آسمان دا سورج چڑھ جائے گا آسمان دے تارے چڑھ جان گے آسمان دا چڑھ دو ٹکڑے ہو جائے گا پر رب کعبہ دی قسم میرے آقا دی بات دے اندر فرق آ سکتا گل کے بولو بات دے اندر فرق آ سکتا میرے آقا فرماندے نے جنت چو فرقہ جائے گا میرے آقا فرماندے نے ہو گروہ جائے گا فرمایا ما انا علیہ واصحابی فرمایا جدہ عمل میرے اور میرے صحابہ دے مطابق ہوئے گا اور جنت سے جائے گا